نوں نال لے جائیں تے او تینوں لے کے دیسی چنگی، نالے ہتھے بتھے ماردی بڑا اے۔ ہتھے بتھے ماردی اے، پہلے دعا کر اللہ پاک آپاں نوں پیسے واہوا سارا دیوے تے میں تینوں رضائی لے دیاں سوہنی جئی۔ اللہ پیسے وی دیسی گا۔ تے کیوب دے وچ نا ایہدے ایڈے ایڈے ٹکڑے پیس کر لئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ہن جی جیہڑا نا کمرے چ فیر ساری نا سیونک لگی ہوئی آ بالیاں نوں تے نا اوپر ساری چھت نوں۔ تے ہن اسی کہ چھت تھلے چلی جاوے تے اوتھے بہتر اے کہ جا کے نا دوائی جیہڑی سپرے، او بوتل پہلے والی ختم ہو گئی سی تے ہن نویں لیا کے نا تے او چھڑکانے آں تاکہ ایہنوں بچت ہو جائے کچھ نہ کچھ کمرے دی۔ آ دیکھو کداں چھت دے اوپر نا سیونک لگی ہوئی نے، لائناں بنائیاں ہوئیاں وا۔ الحمدللہ جی، کمرے دے وچ نا سارا سامان جیہڑا کڈھ لیا وا، چارپائی وی، چارپائیاں صرف رہ گئیاں کڈھن والیاں، باقی بسترے ڈھک دتے آ۔ تے جدوں کمرے چ دوائی چھڑکا داں گے نا، اس توں تھوڑی دیر بعد، گھنٹے دو بعد نا فیر سامان جیہڑا اندر رکھنا شروع کر داں گے۔ مقدس، اس طرح کریے، دوائی دے نال نال نا آپاں اک ڈبی اگربتیاں دی وی لے لئیے۔ دوائی چھڑک کے تے کمرے چ اک دو اگربتیاں لا دیاں گے، اک دو باہر لا دیاں گے، ہیں۔ ساری چھت جو چھڑکے نا تے سمیل بڑی پھیل جانی اے۔ آ گوری نوں وی باہر کڈھ دئیے، ایہدے وی سر نوں پیڑ چڑھ جانی اے۔ گوری باہر نکل جانی تے تیرے سر نوں درد چڑھ جانی، میں دوائی چھڑکنی۔ ٹھیک اے نا؟ سمجھ آ گئی؟ ہاں، ویری گڈ۔ اوہنے کہیا ہاں ٹھیک اے۔ ایہدے توں اک بڑی شیشی وی ہوندی اے۔ بڑی شیشی ختم ہو گئی۔ ختم ہوئی؟ دو لے لو۔ ایہہ کنے دی اے؟ ایہہ 260 روپے۔ اوہدے نال دی اک ٹیوب ہور دے دیو۔ کیہڑی بھلا؟ ٹربٹ، ہاں، ایہہ ٹیوب اے۔ کنے دی؟ اچھا، رعایت کر دیو گے؟ ہائے ہائے، ماں ٹھر جائے۔ بیٹھے تاں انج جیویں منڈی دے وچ گاجراں دی ڈھیری لائی جاندی، گاجراں ویچن ڈئی۔ لو جی، ایہہ دو بوتل لے آندیاں چھوٹیاں، ایہدے نال اپنا بڑا اچھا سر جائے گا۔ ہاں۔ آہ شاور وی نواں لیندا۔ اوہ اگلا شاور لیک کردا سی اگے، میرے جیہڑا نا منہ تے پے گیا، ہیں۔ میں کہیا شاور نواں لے لئیے۔ ایہدے چ ہن پانی پانے آں۔ ایہنوں ہتھ ہتھ نہ لائیں بڑی زیادہ مار۔ ساری چھت تے اسی سپرے کر دتی اے۔ ہن جی انشاءاللہ تعالیٰ کچھ دن لنگھ جان گے، ساڈے سیونک سیونک نہیں لگے گی۔ آ دیکھو تسی، پالیاں تے، بانساں تے، ساریاں تے کر دتی۔ لے امی جان، اے تیری ٹیوب، ٹھیک ہو گیا۔ ایہنوں ہن نا، تہانوں تہاڈے پیو دا واسطہ جے، ایہنوں نہ گم کریا جے۔ نہ، میں نہ گم کیتی اے۔ ہور میں کیتی اے؟ ہر شے میں پھرولی کوئی ماراں۔ ماں، کتھے تسی اگلے اودوں پیسے رکھ کے بھل گئے سی نا، تہاڈے ٹرنک پھرولے، وچوں پیسے نکل آئے، شلوار دے نیفے چوں۔ آ ڈھکن سانا رکھاں؟ نہیں، ڈھکن لاہ کے رکھ دیو۔ وی ڈھکن لاہ کے ساری خراب کرنی جی، وچوں نکل جانی اے، ایداں ہی رہن دیو۔ الحمدللہ جی، کمرے دی صفائی جیہڑی نا کر لئی تے ہن سارا سامان جیہڑا اندر چک کے رکھاں گے، فیر باہر دی جیہڑی نا صفائی کراں گے۔ تے اوہ نا ہلکی ہلکی پھوہار وی ڈگدی پئی اے۔ لو جی، ہن میں سوچیا کہ جیہڑی سپرے تے ساڈے کول پئی، جیہڑی لالٹین اسی کیتی سی نا، تے اوہی ہن نا کرسیاں نوں دیکھو تے زنگ لگدا پیا ایہناں دے ڈنڈیاں نوں، تے ٹیبل نوں وی سارا زنگ لگا پیا نا، زیادہ زنگ لگا۔ ہن اسی کہیا کہ پہلے ایہناں نوں کرسیاں نوں کر لیندے تے فیر ایہناں نوں کراں گے۔ الحمدللہ جی، ٹیبل وی ساڈا جیہڑا نا نواں ہو گیا وا نیچیوں، تے کیونکہ سارے تہانوں پتہ کہ زنگ لگے ہوئے سی۔ ماشاءاللہ جی، ہن کنی صاف ہو گئیاں لتاں تھلوں کرسی دیاں۔ مقدس، ایہہ اگربتیاں، ایہناں نوں کھول تے ایہناں نوں اگ لا تے کمرے دے وچ لگائیے، کیونکہ سمیل بہت آ رہی گندی کمرے چ۔ میں کہیا ایہناں نوں چلایا ہے نہیں، ایہناں دی خوشبو کنی سوہنی آندی۔ ایہہ بلی والی اگربتی اے نا۔ اپنے گھر وی بلی ساری۔ ساریاں نوں نہ لائیں، پنج چھ، دو تن کڈھ لا۔ فیر سارے ویہڑے دی صفائی کر کے نا، ہیں، فیر ویہڑے دے وچ نکراں چ کدے لا دو دیاں گے، ہیں۔ سارے ویہڑے خوشبو، گلی چ خوشبو، محلے چ خوشبو۔ خوشبو۔ خوشبو خوشبو ہو جائے گی۔ ایتھے اگ لا۔ ماچس تیری ویہلی پئی اے۔ لگن دے، لگن دے، چنگی طرح اگ لگن دے۔ آ پھوک ماریں، پھوک ماریں، پھوک۔ ہاں، اوئے ہوئے، خوشبوآں دا دریا آ گیا۔ اور چنگی اے تاں۔ خوشبوآں دا دریا۔ لو جی، اک آہ لا دتی، اک آہ لگ گئی۔ لو جی، اک سیف دی چابی چلا دتی۔ صحیح اے۔ اوئے، آہ کی کیتا توں؟ ایہہ ٹیبل تھوڑا جیہا پراں کر کے رکھیں تاکہ کپڑے استری کرنے، سوئچ لا کے ایدھر۔ نہیں، ایہہ لگ جاندا ایتھے سوئچ لا کے۔ اوہ فیر اوہ تار ایدھر نوں لمبی کرنی پئے گی، تار استری لگ کے سڑے گی، اللہ دی بندیے۔ تار سڑیا کرے گی۔ اوہ کرسی کڈھ کے اوتھے رکھ۔ کرسی آ گئی نا، گل سنو، ایہہ کرسی ادھی کڈھ کے ایداں کر لینا، یا کرسی اودھر کر دیندی۔ ہاں، ایدھر کر دینے آں کرسی۔ ایہنوں ٹیبل نوں پراں کریے تاکہ کپڑے آسانی نال استری ہو گیا کرن۔ گھڑے دیکھو نا، بہت گندیاں ہوئیاں پئیاں وا تے جیہڑے سی نا ہریالی جیہی لگی پئی اے تے ایہناں نوں دھون والی ہو گئیاں وا تے ایہناں نوں دھونے، کیونکہ ایتھے پانی۔ الحمدللہ جی، گھڑیاں دی جگہ جیہڑی نا اسی چینج کر دتی اے تے کڑونجی ہن اسی ایتھے رکھ دتی، پیالیاں وی دھو کے ہر چیز دھوتی گئی اے، گھڑے وی دھوتے گئے، کیونکہ اسی جگہ اس واسطے بدلی، تہانوں دکھانے آں کیوں۔ دیکھو، جتھے گھڑے سی نا، پانی چو چو کے نا تے ہریالی جیہی جم گئی اور اوتھے نا کلر جیہا بندا جاندا، اس کر کے نا اسی ایتھوں گھڑا جیہڑا چک کے کڑونجی اوتھے رکھ دتی، تاں ہن اوتھے اسی استعمال کراں گے، کیونکہ ایتھے تے پہلے شروع توں ہی نا ایتھے سائیڈ تے کلر سی، اوہ سارا ایدھر نوں دروازے ول نوں چلا گیا۔ ہن ایتھے ماشاءاللہ گھڑیاں پئیاں نا، سوہنیاں لگن ڈئیاں۔ پر اج شکر اے کہ اوہ دیکھو کڈا بلب بلدا پیا، سورج نظر آ رہیا تھوڑا بہت۔ سورج تھوڑا بہت۔ اج شکل نظر آئی۔ ہاں جی، اوہ دیکھو۔ جیویں بلب بلدا ہوندا۔ جیویں ٹکی والا۔ ہاں؟ کی کریے؟ میں کہیا ہن منٹ مار کے نا سبزی لے کے آؤ۔ لے کے پتہ کی آنا؟ تے آلو پئے آ، کلی شملہ لینی اے تے کھیرا، باقی دیکھ لیو۔ تے مینوں پیسے دے رہی ہو، میں اوہدے وچ ہی سارا کجھ پورا کروں گی۔ چل پانی the glass تاں پیا نا۔ لے لے، میں کپڑے استری کرنے۔ کل لئی آویں رضائی۔ کی لئی آواں؟ رضائی۔ میری میں ماں سبزی لین جاؤں گا، رضائی لین تے نہیں جاؤں۔ رضائی کیوں میتھوں چمدی نہیں تے مینوں اولی دے نا، سوہنی جیہی دعا لے دیویں۔ کی لے دے۔ امی، میں تاں ہن جا رہیا سبزی لین تے رضائی کتھوں لے کے آواں؟ راضی ہیں؟ آ لو پانی پی لو۔ امی، جیہڑی تسی رضائی کہہ رہے ہو نا، اوہ 6-7 ہزار دی رضائی ہے۔ ہاں، 6-7 ہزار دی ہے۔ یقین کر جا امی، اوہ وکی رضائی اوندا ناں ہوندا تے اوہ 6-7 ہزار دی رضائی ہیگی۔ تے تہانوں سوہنی جیہی وکی رضائی لے کے دیاں گا، ٹھیک ہے نا؟ ہاں۔ اک منجی دی لے دیاں گا۔ ہاں۔ میرے خیال پتہ نہیں اک منجی دی ہوندی وی ہے کہ نہیں ہوندی۔ بیڈاں دی تے میں سنیا کہ سنگل پتہ نہیں ہوندی کہ نہیں ہوندی۔ چنگا۔ بشریٰ نوں، اونوں سوڑ بڑی۔ باجی بشریٰ نوں نال لے جاواں؟ ہاں، اونوں نال لے جائیں تے اوہ تینوں لے کے دیسی چنگی، نالے ہتھے بتھے ماردی بڑا اے۔ ہتھے بتھے ماردی اے، پہلے دعا کر اللہ پاک آپاں نوں پیسے واہوا سارا دیوے تے میں تینوں رضائی لے دیاں سوہنی جیہی۔ اللہ پیسے وی دیسی گا۔ امی، شملہ لے آواں تہاڈے واسطے ہن؟ ہاں۔ ہیں؟ شملہ تے، شملہ کھا لو گے نا؟ ہاں۔ آ جا، آ جا، مقدس اذاناں ہو رہیاں، میں مسجد چ ہو کے سبزی لے آنی، کنڈی لا لا۔ ہسن لگ جاندی، پے رہیا کنڈی لا لا۔ سبزی دے وچ الحمدللہ میں گاجراں لئیاں تن چار، تن چار شملہ تے کلو کھیرے تے دھنیا۔ ہو گیا جی۔ آ جی مونگرے پین، انشاءاللہ تعالیٰ مونگریاں دے وی نا کسے دن اسی سالن بناواں گے، سالن توں علاوہ اک ہور چیز وی بناواں گے۔ السلام علیکم۔ لو جی، سبزی اج بڑی مزے دی لے کے آیا۔ کنے دی آئی ہے کہ سوچ، اینی سبزی ہے ایہدے چ، آلو، گاجراں تے کھیرا، دھنیا، مرچاں، شملہ مرچ، ایہہ کنے دی آئی؟ ہیں؟ 250-300 دی۔ لو جی، آ جاؤ جی، آ جاؤ، جاؤ کدے نہ، آ جاؤ، آ جاؤ۔ آ باہر پھیری والا آیا، اوندے کولوں میں جلیبی لے لئی۔ پھیری والے نوں جلیبی لے لئی؟ تے پھیریاں لا کے لوک جلیبی نہیں ویچدے؟ ہاں، پہلے وی سنی۔ سنیا نہیں؟ آ باہر پھردا، اوتھے میں کھڑا جدوں شملہ دے وچوں سارا کچھ کڈھ دتا ای۔ میں کدے کدے نیڑے رکھے کر، ہاں جی۔ ہو جاندا اے۔ چلو۔ بی چنگے نہیں لگدے۔ تے گاجراں نہیں چھلیاں؟ گاجراں چھلیاں پئیاں، بس ایداں رکھ دینیاں۔ اج ساڈی پکن لگی جی مکس سبزی۔ مکس سبزی؟ ہاں، گاجراں، شملہ، آلو۔ وچ پانی دے؟ تے ہور گاجراں کی گڈن واسطے لے آیا میں؟ بیج پاؤنا گاجراں دا؟ نہیں، شاید میرے کھان واسطے۔ تیرے کھان واسطے نہیں، تیرے، چل اک دو رکھ لا توں اک ادھی، تے وچ کو پا دے دو اک، ٹیسٹ چینج ہو جائے گا۔ لو جی، حسب معمول جیویں میری اگ دی ڈیوٹی ہوندی، اگ میں جلا دتی اے۔ تے امی جان ماشاءاللہ نماز نموز پڑھ کے، تسبیح تسبیح پڑھ کے منجی تے آ کے بہہ گئے۔ لسی دعا۔ لسی نوں کی اے؟ لسی تے ہر شے اکٹھی سانی لگدیاں۔ ہاں، مقدس، اک کمنٹ سسٹر نے کیتا کہ بھائی سسٹر، تسی ہر چیز بنا کے کھاندے ہو تے کدی تسی کڑھی پکوڑا وی بنا لیا کرو، تہاڈا دل نہیں کردا؟ میری بھین، ساڈا دل بالکل کردا، بہت دل کردا، لیکن کی کریے، مجبوری۔ اسی اک واری کوشش کیتی وی سی۔ پر اینوں پکاونی نہیں آندی کڑھی پکوڑا۔ انشاءاللہ ضرور، انشاءاللہ بناواں گے جی۔ ہاں، ایہہ وی سکھیں گی، اک واری غلط بنے گا، صحیح نہیں بنے گا، دوجی واری فیر بنانی، تیجی چوتھی واری تے بنے گا نا۔ انشاءاللہ۔ ہاں۔ بسم اللہ۔ الحمدللہ جی، ہانڈی بنانا سٹارٹ کر دتی اے۔ تے اج جیہڑا میں مسالہ نہیں پاؤندی، سدھی جیہڑی نا آلو پہلے فرائی کرن لگی آں۔ تے خشک مسالے جیہڑے نا آپاں ہالے چیزاں لینیاں۔ نمک، مرچ، ہلدی ہو گئی اے تے دوسرا گرم مسالہ پیسیا ہویا جیہڑا، تے نال زیرہ ثابت۔ الحمدللہ جی، آلو جیہڑے نا فرائی کر لئے آ تے ہن جیہڑا ادرک، لہسن تے ٹماٹراں دا پیسٹ بنا کے رکھیا سی، ہن ایہہ آپاں پاواں گے۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اس توں بعد نا آپاں 2 منٹ واسطے ڈھکن دے کے تے اینوں پکن دینا وا۔ ایہدے وچ نال اک تے آلو جیہڑے اچھے طریقے نال گل وی جائے، تہاڈی سبزی وی گل جائے۔ الحمدللہ، مسالہ جیہڑا میرا تیار ہو گیا تے کیوب دے وچ نا ایداں ایڈے ایڈے ٹکڑے پیس کر لئے شملہ دے تے پیازاں دے وی، تے پیاز وی ہن اکٹھی چیز جیہڑی نا ہن پانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، مغرب وی ہو گئی تے امی جان نوں ٹھنڈ لگ رہی۔ امی مقدس، ہانڈی پک گئی؟ بس۔ ماشاءاللہ، سالن جیہڑا نا بہت مزیدار بنیا، اس کرکے تے میں وڈی برکی لئی۔ تسی وی ٹرائی کریے، انشاءاللہ تہانوں وی بہت مزہ آئے گا۔ اک اک مسالے دا ذائقہ منہ چ آ رہیا۔ تے وڈی برکی تسی نہ لایا جے، ہیں؟ ایہہ توں ہی لائی اے۔ مینوں چنگا بہت لگا۔ الحمدللہ جی، رات دا کھانا شانا کھا لیا وا تے ہن اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔